الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون وقال النبي صلى الله عليه وسلم من ترك شيئا لله أوزه الله خيرا منه أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے جو ساری کائنات دا خالق و مالک حاجت و مشکل کشا دستغیر فعال لما یرید علی کل شیء قدیر درود و سلام امام الانبیاء امام المرسلین سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو عزیز ساتھیو قابل قدر واجب الاحترام ماؤں اور بہنوں، اللہ رب العزت نے ساری انسانیت دے سامنے اچھائی دا اور برائی دا رستہ واضح بیان کیتا ہے، حق کیے اور باطل کیے، نیکی دی جزا کیے اور گناہ دی سزا کیے۔ اور اللہ رب العزت نیکی کرنے والے دی نیکی نو ضائع نہیں کر دے،
اور اللہ نیک لوگاں نو صلہ دنیا تے بھی اور آخرت تے بھی نیکی دا عطا کر دینے، اور نیک بندے نو اللہ کدی بھی مایوس نہیں کردا، اور نیکی دا صلہ اللہ بندے نو او دی سوچ تو ود کے عطا کر دے۔ نبی پاک علیہ السلام نے ایک مثال بیان کی تھی، اللہ نیکی دا صلہ کس طرح عطا کردا ہے، او دا بدلہ کس طرح دیندا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جس طرح کوئی بندہ چھوٹا جہا جانور خرید ہے، بکرا ہوئے، چترا ہوئے، کوئی اور جانور دا کسی دا بچہ لے، او دی آہستہ آہستہ او دی پرورش کردا رہندا ہے، انہوں پالدا رہندا ہے، پال دیاں وہ ایک جوان اور مضبوط طاقتور جانور بن جاتا ہے۔ جویں اب عید قریب آندی پئی ہے تے کوئی بکرا لیندا پیا ہے، کوئی چتھرا لیندا پیا ہے، اور کوئی وچھا لیندا پیا، اور کئیاں نے بڑی دیر دے 6 مہینیاں دے سال دے 2 سالاں دے جانور اپنے کول پالے نے۔ جانور چھوٹا ہے اور او دی پرورش کردا رہندا ہے، پالدا رہندا ہے، او دے پٹھے، او دا چارہ سارا خیال کردا ہے، او بندا ایک بہت بڑا مضبوط جانور بن جاتا ہے۔ انج نبی پاک علیہ السلام فرماندے نے بندہ ایک چھوٹی جی نیکی کردا ہے اور اس بندے دی نیکی بندہ نیکی کر کے تھی اپنی نیکی نو بھول جاندا ہے، لیکن اللہ اس بندے دی نیکی دی اندر برکت پاندے رہندے نے، اضافہ کردے رہندے نے، او دی نیکی نو بڑھاندے رہندے نے، حتیٰ کہ امام کائنات فرماندے نے لوگو اس بندے دی نیکی نو اللہ بڑھا چڑھا کے پہاڑاں دی مانند کر دیندے نے۔ نبی پاک نے فرمایا قیامت دے دن نا ایک بندے نو اللہ دی عدالت دے اندر پیش کیتا جائے گا، اور اللہ اس بندے دے سامنے پہاڑاں دی شکل اندر اجر اور ثواب پیش کرنگے۔ بندہ کہے گا اللہ سونے اتنے بڑے اعمال دی میں دنیا تے نہیں کیتے، اور اتنا بڑا ثواب مینوں کس طرح دیتا جا رہا ہے؟ اللہ فرمان گیا میرے بندے فلاں موقع دے تو ایک کھجور میرے رستے دے اندر خیرات کیتی سی، میں تیری اس کھجور نو بڑھاندا رہا، تیری اس نیکی اندر برکت پاندا رہا، اضافہ کردا رہا، او تیری کھجور دی نیکی چھوٹی نیکی پہاڑاں دے مانند پہاڑاں دی طرح میں اس نیکی نو بڑھا دیتا ہے۔ اور اے میرے بندے اے اپنی نیکی لے تے میری رحمت نال میری جنت دی اندر داخل ہو جا۔ اللہ اکبر، دعا کرو اللہ سانو کثرت نال نیک اعمال کرم دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، توجہ کرے آجے، توجہ نال بات نو سماعت فرماؤ۔ اور دنیا تے نا اسی گناہ کر کے تھک دے نہیں، اور جے کو بندہ ایک دن 5 وقت دی نماز پڑھ لے نا، پھر وہی اللہ تے بڑا احسان کر کے بہ جاندا ہے کہ میں اج 5 نمازاں پڑھیاں۔ حضرات نیکی کرو اور احسان کرو، کسے نال نیکی کرو جتلاؤ نہ، اللہ واسطے نیکی کر دیو، اس نیکی نو کر کے بھول جاؤ، او دا صلہ اللہ رب العزت دی ذات انسان دی سوچ اور تصور تو ود کی ادا کرے گی۔
اللہ اکبر. توجہ کرے آجے اللہ رب العزت نے قرآن پاک اندر اس بات نو بڑے آسن انداز اندر ساڑے سامنے بیان کیتا ہے. آئیے توجہ فرماؤ اللہ رب العزت دا قرآن سبات فرماؤ. میرے اور تواڈے پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے اپنے محبوب پیغمبر علیہ السلام تے قرآن نازل فرمائے. اللہ فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات انا لنضيع اجر من احسن عملا. اللہ فرما دینے کائنات دے لوگو نیک عمل کرنے والا ایمان والا اللہ دے رستے دے اندر اپنی زندگی نو ٹالن والا نیک عمال کرن والا. اللہ اکبر کبیرہ. توجہ نال بات سماعت فرمایا جی. اللہ فرما دینے انا لا نضيع اجر من احسن عملا. اللہ فرما دینے کائنات دے لوگو اسی نیکی کرن والے دی نیکی نو ضائع نہیں کر دے. اللہ اکبر کبیرہ. بندہ نیکی کرن والا ہوئے, بندہ احسان کرن والا ہوئے, بندہ اچھائی کرن والا ہوئے, اللہ فرما دینے لوگو اسی نیکی کرنے والے دی نیکی ضائع نہیں کر دے. اللہ نے دوسرے مقام اندر بھی سے باب دا ذکر کیتا ہے. اللہ فرماندے نے ان اللہ لا یضیع اجر المحسنین. اللہ فرما دینے کائنات دے لوگو میں رب نیکی کرنے والے دی نیکی ضائع نہیں کردا. اللہ اکبر کبیرہ. آئیے حضرات اللہ دا قرآن سماعت فرماؤ. اللہ نے قرآن اندر اسے باب دا ذکر کیتا ہے ان اللہ لا یضیع اجر المحسنین انا لا نضيع اجر من احسن عملا. اللہ فرماندے نے جیڑا بھی بندہ نیک عمل کر دے میں رب اس بندے دی عمل دی بڑی قدر کرنا. اللہ اکبر کبیرہ. تسی نیکی کرو سلا میں رب توانو عطا کرانگا. تسی اچھائی کرو بدلہ میں رب توانو عطا کرانگا. اللہ اکبر کبیرہ. اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرمان دینے حل جزاء الاحسان الا الاحسان. اللہ فرماندے نے کائنات دے لوگو احسان دا بدلہ احسان ہے, نیکی دا بدلہ نیکی ہے, اچھائی دا بدلہ اچھائی ہے. اللہ اکبر کبیرہ. تسی میرنو یاد کرو گے میں رب توانو یاد کرانگا. تسی میرے نال پیار کرو گے میں رب تواڈے نال پیار کرانگا. آئی حضرات اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث سنو. آقا فرماندے نے من ترک شیئا للہ عوضہ اللہ خیرا منہ. آقا فرماندے نے لوگوں اگر کوئی بندہ اللہ دی رضا دی خاطر کسی کام نو چھڑ دیندے, اللہ دی رضا دی خاطر کسی
गुनाह नू छड़ देंदा है। अल्लाह दी रज़ा दी खातर किसे रब दी नाफरमानी नू छड़ देंदा है, नेकी नू करना शुरू कर देंदा है। मेरी आका फरमांदे ने लोगो अल्लाह उस काम छड्डण दी वजह तो ओदे नालों कई गुना ज्यादा बेहतर बदला अता कर देंदे ने। एक काम तुसी छड्डो, कोई छड्डो काम रब दी रज़ा वास्ते, अमाल नेक करो, बुराई तो बचो। अल्लाह फरमाते ने मैं तुहानू ओदे बदले दे अंदर बेहतर अता कर दवांगा। नबी पाक अलैहिस्सलाम दा फरमान। दुआ करो अल्लाह साडे दिलो दिमाग अंदर नेकी दी मोहब्बत पैदा फरमाए, और नेकी करो ते अल्लाह दी रज़ा वास्ते करो। किदी रज़ा वास्ते? अल्लाह दी रज़ा वास्ते, दखलावा नहीं। आओ दुनिया ते किसे कोलो इनाम लैन वास्ते नहीं। नेकी दा सिला कोई दुनियादार दे सकदा? बोलो दे सकदा? नहीं। नेकी दा सिला अल्लाह रब्बुल इज्जत दी जात अता कर दिए। आइए अल्लाह किस तरह बंदियां नू अपनी नेकी दा सिला अता करदा है। अल्लाहु अकबर, तवज्जो फरमाओ। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, नबी पाक अलैहिस्सलाम दा सहाबी इन करके अपनी बाहर जमीना दे अंदर चलदा फिरदा पिया। अल्लाहु अकबर कबीरा। गर्मी दी शिद्दत बहुत ज्यादा है। तवज्जो मेरी तरफ करे आजे। आसमान ते सूरज चमकदा पिया, बदल दा टुकड़ा आसमान ते नजर कोई नहीं आंदा। आंदे ने कायनात दे लोगो, अचानक मैं आसमान तो आवाज सुनना, आवाज आंदी पई है, बादलो जाओ फलां बंदे दी जमीन नू पानी पिला के आओ। अल्लाहु अकबर कबीरा। इन्नी गल सुनिए, आसमान ते बदल दा टुकड़ा कोई नजर नहीं आता पिया। बदल छा जाते ने। बदल चलते चलते एक बंदे दी जमीन ते जाके बरसना शुरू कर दिता है। अल्लाहु अकबर कबीरा। सहाबी रसूल बयान करदा है, मैं भी चलदा चलदा इंजी बदलों दे नाल चलदा जाना पिया। जिथे बारिश पैंदी पई है उत्थे एक बंदे अपनी कसी लैके बारिश दा पानी अपने बाग नू लांदा पिया, अपनी जमीन नू लांदा पिया। अल्लाहु अकबर कबीरा। आंदे ने मैं उस बंदे कोल जाके पूछना वा, अल्लाह दिया बंदियां तेरा नाम की है? उस बंदे ने अपना नाम दसिया, मेरा नाम एवे। आंदे अल्लाह दिया बंदिया एहो ही नाम मैं बदलां दे विचों तेरा सुनिया। अल्लाहु अकबर कबीरा। तेरी नेकी की है, तेरी अच्छाई की है, तेरी खूबी की है के बदलां दे अंदर तेरा नाम लैके तेनू पुकारिया जांदा पिया। अल्लाहु अकबर कबीरा। आसमान तू स्पेशल बदल रब चला के तेरी जमीन नू सिराब करदा पिया। अल्लाहु अकबर कबीरा। हुणे अल्लाह दा बंदा सहाबी रसूल नू बयान कर दे। तवज्जो नाल बात सुनिया जे, मेरी तरफ गौर करो। हम दे अल्लाह दिया बंदिया, मैं कोई बहुत बड़ा नेक बंदा ते नहीं, पर मेरे अंदर एक खूबी पाई जाती है। अल्लाहु अकबर। खूबी केड़ी है? आमदे ने जदों मेरी फसल दा मेरे बाग दा फल तैयार हो जाता है, मेरी फसल पक जाती है, मैं अपनी फसल दे 3 हिस्से कर लेना वा। अल्लाहु अकबर कबीरा। एक हिस्सा मैं अपने कान अंदर रख लेना, एक हिस्सा दोबारा ऐसे बाग दी बेहतरी वास्ते ऐसे बाग ते लगा देना, तीसरा हिस्सा मैं अल्लाह दे रस्ते दे अंदर सदका खैरात कर देना। अल्लाहु अकबर। ऐ मेरे अंदर खूबी पाई जाती है। हुण साहबी रसूल कहंदा पिया, अल्लाह दिया बंदिया, अल्लाह नू तेरी एहो ही अदा
قسم دے تائی بدلا تو رب تیرا نام لے کے پکاردا پیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ فصل دے 3 حصے کرنا، بس اے میرے اندر خوبی موجود ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور رب صلہ دیندا پیا ہے، توجہ میری طرف، رب نیکی دا صلہ عطا کردا پیا ہے۔ تیسرا حصہ رب نو دیتا ہے تے رب آسمان تو اس بندے دی زمین واسطے بدلاں دا انتظام، پانی دا، بارش دا انتظام کردا پیا ہے۔ دعا کرو اللہ سانو بھی ایسا ایمان نصیب فرمائے۔ اے گندم دی فصل گزری ہے، اسی اپنے اپنے گھر اندر ویکھیے اسی کنا کوشر کڈیا ہے، کیڑے غریب نو دیتا ہے، کیڑے یتیم نو دیتا ہے۔ اپنے پرولے پڑھنے، اپنے کٹورے پڑھنے یاد نے، پر اللہ دی راہ اندر مال دینا سانو یاد نہیں، پھر برکت کتوں پے؟ وہ 100 بندے جو ہو سکتا کو 2-4 بندے دیندے ہون، کیوں جی؟ باقی کتھے دیندے نے؟ پھر 4 گھٹ ہی ہونے نے، پھر 4 کتھوں بدنے؟ آؤ اگر مال کولے مال دی زکات دو، فصل دا عشر دو، اللہ دی قسم رب برکت پائے گا اور تیری سوچ ود کے برکت پائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور ساڈا ایمان کمزور ہو چکے ہے، اور بندہ اس واسطے نہیں نا زکات دیندا، عشر دیندا کتے میرا مال کم نہ ہو جائے، کیوں جی؟ یہی وجہ ہے نا کہ یار کتے میرا مال کم نہ ہوئے۔ رب کہندا جڑا عشر دے، زکات دے، میں اس بندے دا مال کم ہون دیندا نہیں، رب برکت پاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور رب نے صلہ کمال دا عطا کیتا ہے بڑے بندے نو۔ اللہ اکبر، توجہ فرماؤ۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ نے قرآن دے اور مقام اندر بڑے آسان انداز اندر اس بات دا ذکر کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے حضرات اپنا ذہن نیکیاں والا بناؤ، اپنے آپ اندر ذوق نیکی دا پیدا کرو، نیکی دا شوق پیدا کرو، اپنی اولاد نو نیکی دی تبلیغ کریا کرو، نیکی دی ترغیب دیا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ اگر تو نیکی کرے گا تیرے مرن تو بعد تیری اولاد نیکیاں کریں گے، تینوں بھی قبر اندر رب ثواب پہنچاندا رہے گا۔ اللہ اکبر کبیرہ۔ خود بھی اچھائی کر، تیری اولاد بھی کل نو تیرے واسطے اچھائی کریں گے۔ اللہ اکبر کبیرہ۔ نیکی کریں گا تیری اولاد بھی نیک بنیں گی، برائی کریں گا تیرے گناہ دا سر تیری اولاد تے پائے گا، تیرے گناہ دا سر تیرے کاروبار تے پائے گا، تیرے گناہ دا سر تیری دنیاوی تے آخرت والی زندگی تے پائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دی قسم گناہگار بندے دی رب زندگی تنگ کر کے رکھ دیندا ہے، دنیا تے بھی عزت نہیں ملے گی، آخرت نو بھی گناہ دی وجہ تو ذلت دا سامنا کرنا پائے گا۔ اور جڑا بندہ نیکی کردا ہے، نیکیاں کرنے والا ہے، اللہ دی قسم اللہ اس بندے نو دنیا تے آخرت دی عزت عطا کر دیندے نے۔ اللہ دا قرآن ہے، اللہ فرماندے نے وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا۔ ایک بار پھر گو
اللہ اکبر کبیرہ۔ آئی حضرات توجہ فرماؤ، اللہ فرماتے ہیں کائنات دے لوگو، نیکی کرنے والا مرد ہوئے، نیکی کرنے والی عورت ہوئے، اللہ فرماتے ہیں ہوئے مومن مومن ہوئے، فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ، اللہ فرماتے ہیں لوگو میں نیک بندے نو اپنی جنت بھی دواں تے جنت دیا نعمتاں بھی عطا کراں گا۔ اللہ اکبر کبیرہ۔ آئی حضرات توجہ کرے آجے، اللہ دی قسم نیکی بندے نو رب دی جنت وال لے کے جاندی ہے کہ نہیں جاندی؟ تے گناہ بندے نو جہنم وال لے کے جاندی۔ بندہ گناہ کردہ جانتا ہے، گناہ کردہ جانتا ہے، بندے دا دل کالا سیاہ ہو جانتا ہے، بندہ گناہ وچ ڈوب جانتا ہے، اور جڑا بندہ نیکی کردا ہے رب اس بندے دے دل نو منور کر دے جاندے نے، روشن کر دے جاندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ سانو سب نو زیادہ تو زیادہ نیکیاں کرم دی توفیق عطا فرما۔ اللہ اکبر۔ تے میرے وال ویکھو، میرے وال ویکھنا بھی نیکی ہے، توجہ کرے آجے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگو میں نیک بندے نو عزت عطا کرنا، نیک بندے نو پریشانیاں تو محفوظ کرنا، نیک بندے دی دنیا تے آخرت دی زندگی آسان کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ اللہ توجہ فرمایا جے، اللہ جنت بھی دے گا، جنت دیاں ساریاں نعمتاں بھی عطا کرے گا۔ اللہ دی قسم بندے نو جنت مل جائے، بندے دی دنیا تے کیتیاں نیکیاں دا مل پہ جائے گا۔ اللہ اکبر۔ کیا خوب رب نے جنت بنائیے، اللہ سانو نصیب فرما۔ اللہ سارے آئے ہاں تیرے گھر اندر بیٹھے آ باوضو ہو کے دعا کرنے آ، اللہ جنت بھی عطا کرتے اپنے نبی دے پڑوس اندر عطا کرے۔ اللہ اکبر کبیرہ۔ وچ جنتاں دے عجب نظارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، او دیاں رحمتاں دے چل دے فوارے ہون گے۔ اللہ اکبر کبیرہ۔ وچ جنتاں دے عجب نظارے ہون گے، او دیاں رحمتاں دے چل دے فوارے ہون گے، ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں، شہد تے شراب دیاں نہراں ہونیاں۔ ہویا جنت یار۔ اللہ اکبر کبیرہ۔ ود ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں، شہد تے شراب دیاں نہراں ہونیاں، پل کامتے بیٹھے، پل کامتے بیٹھے جنتی سارے ہون گے، او دیاں رحمتاں دے چل دے فوارے ہون گے۔ اللہ اکبر۔ دنیا دا قانون ہے، کو بندہ مہمان آ جائے نا تے کیوں ڈیو پلامدا ہے، کو پیپسی پلامدا ہے، کو کولا پلامدا ہے، کو کچھ پلامدا ہے، کو جوس پلامدا ہے، تے جنت دے اندر پتہ کی رب سب تو پہلا جنتیاں نو کی دے گا پتہ ہے؟ وہ جنتی بیٹھے پتہ ہی نہیں، رب نے سب تو پہلا بندے نو بروسٹ فش کھوالنی ہے۔ وہ سبحان اللہ تے کہہ دو یار، اللہ پوجی ہوئی مچھی کھوالے گا، اللہ ساڑے نصیبہ دے اندر کرے۔ سب تو پہلا رب جڑی مہمان نوازی کرے گا۔ اللہ اکبر کبیرہ۔ پوجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، سادہ رہن والی اوتھے جوانی ہوے گی، ذکی مچھی دل عزیز تے قرارے ہون گے،
وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ اللہ اکبر کبیرہ، توجہ فرمایا جے، اللہ نیکی دا صلہ کس طرح عطا کر دے۔ اللہ اکبر کبیرہ، فضیل بن عیاض بیان کر دینے، ہم دن ایک اللہ دے بندے نے مینوں واقعہ سنایا ہے، واقعہ بہت بڑا کمال دا، توجہ نہ سماعت فرمایا جے۔ ہم دن ایک بندے بھکھاں دا مارے، پریشانیاں دا مارے، گھر اندر کھان واسطے کچھ بھی نہیں۔ اللہ اکبر کبیرہ، اپنے پیٹ اندر اپنے آپ نو جناب بھوک اندر زندگی گزاردا پیا ہے، نہ بیوی نے کچھ کھادے نہ اس بندے نے کچھ کھادے، فاقے تے فاقہ، جناب غربت تے غربت، بھوک اندر زندگی گزاردا پیا ہے۔ آمدے نے اپنے گھر چوں سوت لیا ہے، جنوں اسی پنجابی دی اندر سوتر کہنے آ، سود لے کے بازار اندر چلا جاندا ہے تاکہ سود بیچ کے آٹا لے کے اپنی بھوک نو مٹایا جائے۔ اللہ اکبر کبیرہ، ہم دن سود لے کے میں بازار اندر چلا جانا، دکاناں تے پھرنا، کوئی بندہ میرے کو سوتر لے لے، کھان واسطے آٹا مل جائے، ہم دے کسی بندے نے میرے کو سود لیا ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ، سود لے کے جناب ایک درہم دا سود لیا ہے، اللہ ایک درہم دا سود ویچی ہے، سو جناب درہم لے کے گھر ول آنا پیا۔ اللہ اکبر کبیرہ، رستے دی اندر دو مسلمان بندے آپس اندر لڑدے پئے نے، میں انہاں پوچھیا کیوں لڑدے پئے ہو؟ ہم نے جناب ساڈا آپس اندر ایک درہم دا رولا ہے، آندے نے میں انہاں دوناں نو درہم دے دیتا ہے تاکہ دونوں مسلماناں دی لڑائی ختم ہو جائے۔ اللہ اکبر، کتنے جناب با کمال، کتنا با کمال آدمی ہے، کتنی اچھی سوچ والا آدمی ہے، پلیوں پیسے دے کے مسلماناں دی لڑائی چھڑاندا پیا ہے تے اسی پلیوں دے کے مسلماناں نو لڑانے ہاں۔ کیوں جی؟ دو لڑ پینا، چل کوئی گل نہیں، تیرے نال میں ٹھانے جانا، جنے لگن گے میں لاواں گا۔ اللہ اکبر کبیرہ، اپنے کھولے کی درہم میں بھوک نے پریشان کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، او بھی نہ دعا مسلماناں نو دے دیتا ہے۔ توجہ کرے آجے، ہم دے لوگوں انج کر کے میں بھوکا پیاسا خالی ہاتھ اپنے گھر اندر لوٹانا وا، میری بیوی میرے خالی ہاتھاں وال ویندی پئی ہے۔ اللہ دے بندیوں، سود بھی ویچ آئے ہو لے کے کچھ بھی نہیں آئے۔ میں سارا واقعہ بیوی نو سنایا ہے۔ ہم دینے بھوک دی شدت بہت زیادہ ہے، بھوک نے سانو نڈال کیتا ہے، اپنی کردہ جتنا سامان کردہ سامان لے ہے، پھر بازار اندر چلا جانا تاکہ گردہ سامان بیچ کے آٹا خرید کے اپنے پیٹ اندر کچھ نوالا ڈالے آ جائے۔ اللہ اکبر کبیرہ، آمدے نے سارا بازار چھاڑ مارے ہیں، کوئی بندہ میرے کردہ سامان لین واسطے تیار نہیں۔ اللہ اکبر کبیرہ، نکارا سامان ہے، اللہ اکبر کبیرہ، بہت ہی گھٹیا قسم دا سامان ہے، کوئی بندہ لین واسطے تیار کوئی نہیں۔ ہم دینے سارا بازار پھر کے اپنے گھر اندر واپس آنا پیا۔ بازار اندر ایک بندہ مچھلیاں بیچدا پیا، مچھلی فروش ہے، او دے ساریاں مچھلیاں بک چکیاں نے، ایک ہی مچھلی اس بندے کول پئی ہوئی ہے۔ میں کیا اللہ دے بندے، لگتا ہے تیری مچھلی نکار ہے، کسے بندے نے تیرے کولو خریدی کوئی نہیں، میرا سامان بھی پورے بازار جو کسے بندے نے میرے کولو خریدیا نہیں، میرا سامان لے تے مینوں مچھلی دے دے۔ اس مچھلی بیچن والے نے سامان لیا ہے،
بدلے دے اندر مچھلی دے دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ، مچھلی لے کے اپنے گھر اندر پہنچ جاندے نے۔ اللہ اکبر اپنی بیوی نو کیا اللہ دیے بندی مچھلی نو بنا ایدا سالن بنا تاکہ اسی اپنے پٹ جناب بھوک نو مٹا سکیے۔ اللہ اکبر کبیرہ، انہاں دی بیوی نے مچھلی دے دو ٹکڑے کیتے نے، مچھلی نو صاف کر رہے ہیں، مچھلی دے دو ٹکڑے کیتے، مچھلی دے پیڑ چوں ایک ہیرا ایک موتی زمین تے نکل کے گر جاندا ہے۔ اس بیوی نے ہیرا موتی اٹھایا ہے، موتی اٹھا کے اپنے خامد کول جاندی ہے۔ ہم دی اللہ دے بندے اے موتی مچھلی دے پیڑ چوں نکلے ہے، مینوں تے پتا کوئی نہیں۔ اس اللہ دے بندے نے جدو موتی پکڑے ہے فوراً ہی پہچان جاندا ہے اے تے رب کائنات نے سانو ہیرا عطا کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، ویکھنا اللہ جدو کسے بندے دے دن پھیردا ہے کس طرح پھیردا ہے۔ اللہ جدو نیکی دا سیڑا دیندا ہے کس طرح رب نیکی دا سیڑا عطا کردا ہے۔ ہم دینے موتی لے ہے اس میں ہیرے نو لے ہے بازار اندر چلا جانا جناب جیولر دی دکان تے جڑا بندہ موتیاں دا کاروبار کردا ہے ہیریاں دا کاروبار کردا ہے۔ ایک بندے نے اس ہیرے دی قیمت 40,000 درہم لگائی، ایک بندے نے 80,000 درہم لگایا ہے، ایک بندے نے 1,20,000 مل لگایا ہے۔ ہم دن مہیرہ 1,20,000 درہم دیاں در بیچ دیتا ہے۔ پیسے لا کے اپنی کار اندر آنا پیا، جدو میں اپنے دروازے تے پہنچنا میرے دروازے تے سائل کھڑا ہے، سوالی کھڑا ہے، فقیر کھڑا ہے، مانگل صداواں لگاندا پیا ہے۔ او اللہ دے او بندیوں کئی دناں دا میں کھانا نہیں کھادا بھوکا پیاسا واں، اگر تواڈے کول کھان واسطے کچھ ہے تے دے دو۔ اللہ اکبر کبیر آمدے نے میں نا 60,000 اپنا سوچیا دل اندر کہ یار ایک وقت سی میرے کول بھی کھان نو کچھ نہیں، رب نے دولت عطا کیتی ہے اور رب نے بغیر مشقت تو محنت تو سارا کچھ دے دیتا ہے۔ تے آمدے نے 60,000 درہم اپنے کول رکھ لیا ہے، 60,000 اس سوالی نو دے دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، ہونے سوالی 60,000 درہم لے کے واپس جاندا پیا ہے۔ اللہ اکبر تھوڑی دور گیا ہے پھر واپس آ جاندا ہے۔ ہم دے اللہ دے بندے میں کوئی سوالی تے کو منگن والا نہیں، میں کوئی فقیر نہیں، میں تے اللہ دا فرشتہ واں، اللہ نے منوں تیری آزمائش واسطے بھیجیا سی۔ اللہ اکبر کبیرہ، اللہ نے تو 1 درہم دے بدلے مسلمانہ دی جان بچائی ہے۔ دکھ اندر بھی اپنے رب نو یاد کیتا ہے، سکھ اندر بھی اپنے رب نو یاد کیتا ہے، بھوک اندر بھی اپنے رب نو یاد کیتا ہے۔ اللہ تیرے تے خوش ہو چکے ہیں، اللہ نے تینوں 1 درہم دے بدلے 1,20,000 عطا کر دیتے نے۔ 1 دے بدلے 1,20,000 ملے نے۔ اللہ اکبر تے نال پتہ کی آندا ہے، آندے اللہ دیا بندہ دنیا تے کچھ بھی نہیں، اے دے نالو 19 گنا زیادہ رب تینوں قیامت والے دن عطا کرے گا۔ اللہ اکبر یارو نیکی کرو، نیکی دا سلا کائنات دا رب عطا کردا ہے، اور رب نیکی نو ضائع کر دے نہیں، رب اپنے بندے دی نیکی نو ضائع نہیں کردا۔ ساڈی کم بختی، بد قسمتی، بد نصیبی ہے وے ساڈے کول علم موجود ہے، علماء موجود نے، ہر مسئلے دا پتہ ہے، جان بوجھ کے بھی اسی گناہ کرنے ہاں، کدی نیکی دے قریب نہیں جاندے، محفل اٹینڈ کرنے ہاں او بھی گناہ گاراں دی، اسی کا عمل کرنے ہاں او بھی گناہ کرنے ہاں،
کدی نیکوکاراں دی محفل اٹینڈ نہیں کی تھی. اللہ اکبر کبیرہ. او یارو نیکی اندر لذت ہے, نیکی اندر سکون ہے, نیکی اندر اطمینان ہے, نیکی اندر عزت ہے. اللہ اکبر. نیکی کرو, اللہ دی قسم تواڈی سوچ چ ود کے رب نیکی دا صلہ, نیکی دا ثمر اور نیکی دا پھل عطا کرے گا. اللہ اکبر. آئیے اللہ دا قرآن سنو. اللہ اکبر کبیرہ. اللہ بار بار اپنے بندیاں نو حکم دیندا پیا ہے. اللہ فرماندے نے لوگوں میرے بندیوں نیکی کرو, میں رب تھانو نیکی دا صلہ بڑا عطا کراں گا. اللہ اکبر کبیرہ. اللہ فرماندے نے من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن. اللہ اکبر کبیرہ. اللہ فرماندے نے کائنات دے لوگوں توجہ کریں جی اللہ دا قرآن کی کہندا ہے. اللہ فرماندے نے نیکی کرنے والا مرد یا نیکی کرنے والی عورت ہوئے. اللہ فرماندے نے فلا نجزینہم اجرہم باحسن ما کانوا یعملون. اللہ فرماندے نے اے میرے بندے میں تینوں تیری نیکی تو ود کے صلہ عطا کراں گا. فلا نجزینہم اجرہم باحسن ما کانوا یعملون. اللہ اکبر کبیرہ. اللہ فرماندے نے تواڈی نیکی تو احسن میں توانو عطا کراں گا, تواڈی اچھائی تو احسن زیادہ بہتر میں توانو عطا کراں گا. اللہ اکبر کبیرہ. آئیے حضرات کسی یتیم نال حسن سلوک کرو, کسی غریب نال حسن سلوک کرو, اللہ نو یاد کرو, اللہ دا بھی حق ادا کرو, اللہ دی مخلوق دا بھی حق ادا کرو, اپنے رب دی عبادت کرو, انسانیت رحم کرو. آئیے حضرات توجہ فرماؤ. اللہ کس طرح نیکی دا صلہ عطا کر دے. آخری بات توجہ فرمام دی جانا. اللہ دی پیغمبر علیہ الصلوۃ والسلام آسمان تے گئے معراج کرنے واسطے. میری آقا فرماندے نے لوگوں میں جنت دی سیر کرنا پیا. واقعہ بڑا مشہور اشارہ کرنا چاہنا. میری آقا فرماندے نے لوگوں میں جنت دی سیر کرنا پیا. جنت دی سیر کر دیا مینوں اپنے اگے انسانی قدماں دے چلن دی آواز آئی. میں پوچھیا جبریل میرے اگے اگے کون چل رہا ہے؟ سونیا محبوبہ تواڈے تو پہلا جنت دی اندر کوئی نہیں آ سکدا, لیکن جبریل کون ہے؟ میرے اگے قدماں دے چلن دی آواز آندی پئی ہے. حضرت جبریل فرماندے نے سونیا اے کوئی جنت دی اندر نہیں چلدا پیا, اے کوئی بندہ جنت دی سیر نہیں کردا پیا. اللہ دے پیغمبر جی تواڈا غلام بلال چلدا زمین تے وے رب دے چلن دی آواز جنت اندر سناندا پیا. اللہ اکبر کبیرہ. کون بلال تتیاں ریٹاں تے لیتن والا بلال. کون بلال مکے دیاں گلیاں دی اندر کسیٹیاں جان والا بلال. کون بلال اللہ دی توحید دی خاطر مارا کھان والا بلال. کون بلال گرمی دی شدت دی اندر اپنے جسم چکوڑے کھان والا بلال. کون بلال اللہ دی قسم اپنی چمڑی اتروا کر کے بھی اللہ احد اللہ احد نعرے لگان والا بلال. اللہ اکبر کبیرہ. سونیا کچھ پان واسطے کچھ کھونا پیندا ہے. نیکی کرو گے تو رب صلہ کیسا عطا کرے گا. میری آقا زمین تے آئے. میری آقا فرماندے نے بلال سونیا
تیرا عمل کی بلال تو کی کرنے رب نو تو بڑا پیارا لگنا تیرے پیراں دا کھڑا کر رب دی جنت دی اندر جاندا پیا حضرت بلال کہندے نے سونیا میرے اندر ایک خوبی پائی جاندی ہے ہن خوبی تے غور کریا جے اس عمل دے صحابی تے عمل تے غور کریا جے حضرت بلال فرماتے نے سونیا اللہ دے پیغمبر جی میں ہر وقت وضو دی اندر رہنا پسند کرنا محبوبہ جدو وضو کرنا 2 رکعت نوافل ادا کرنا اللہ اکبر سونیا جدو وضو کرنا ادو 2 رکعت نفل پڑھنا اللہ سانو توفیق دے اللہ اکبر میری آقا فرما دی ہونگے صحابہ فرما دے بلال تیری ادا رب نو یہی پسند آئیے تو زمین تے چل لے تیرے پیڑاں دا کھڑاک رب دی جنت دی اندر آندا پیا اللہ اکبر نیکی کیتی ہے اللہ رب العزت نے صلہ عطا کیتا ہے اللہ اکبر کبیرہ اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ اکبر کبیرہ اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا نیجے ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نیجے ڈولیا اگ ہوتے لیٹ کے بھی ہولی نے جے بولیا اگ ہوتے لیٹ کے بھی ہولی نے جے بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ اکبر کبیرہ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ نیک اعمال کر دے رہے اپنے آپ نو نیکی دی طرف لے کے گئے نے اپنی زندگی نو گناہاں تو محفوظ کیتا ہے اللہ اکبر کبیرہ اس واسطے کائنات دا رب کہندا پیا ہے اللہ فرماندے نے وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ من ذکر او انثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا اللہ فرماتے نیک اعمال تسی کرو میں رب تواڈی سوچ تو ود کے توانو صلہ عطا کراں گا نیکی دا صلہ اللہ فرماتے نے میں تواڈے واسطے جنت نو تیار کیتا ہے اللہ اسی تیرے کولو تیری جنت الفردوس دا سوال کرنے اللہ جنت عطا کری اپنی محبوب دے پڑوس اندر عطا کری ساڈے دل و دماغ اندر اللہ نیکی دی محبت پیدا فرما اللہ گناہ تو نفرت پیدا فرما گناہ تو بچو اللہ دی قسم سکون ملے گا گناہ دی اندر پھنس جاؤ گے ایسے پھنسو گے کہ نکلن جو کہ نہ رو گے جڑا بندہ گناہ دی دل دل دی اندر پھنس جاندہ ہے ذلیل ہو کے رہ جاندہ ہے اور جڑا بندہ اپنے نفس نو اپنی زبان نو اپنے دماغ نو نیکی دی طرف لے کے جاندہ ہے رب اس بندے واسطے جنت دے رستے آسان کر دیندہ ہے دنیا آخرت دی کامیابی رب اس بندے دا مقدر بنا دیندہ ہے دعا ہے جو سنیا سنایا ہے اللہ سنا کے عمل دی توفیق عطا فرمائے واخر دعوایا ان الحمدللہ رب